آ جا ہن۔ او گوندل، کی پیا کردا ایں؟ اوئے آ وڑائچ۔ کی حال اے؟ بال، توں سنا۔ شکر اللہ دا، ٹھیک ٹھاک۔ کدے کہاڑا چایا؟ میں او یارا، پتی جھڑی لگی، او ٹاہلی ڈگی آ تے او پرلی پئی تے؟ پئی تے جیہڑی او راتی جھکھڑ مکھڑ آیا اے اوہدے بعد۔ ہاں، سانبھ لواں۔ ہور خیر؟ میں وی آئی تو تھاں نیویں اے۔ تے مارو آ جھڑی آئی، میں نالے وال پانی نکل جائے۔ اللہ۔ مینہ پتی آوندا، اتھے کھلو جاندا پانی۔ آہو، آ۔ میں آکھیا اتھوں اینا چکڑ بنیا رہندا۔ سنا ہور؟ شکر اللہ دا۔ ساری خیر؟ خیریت، ٹھیک ٹھاک۔ یکدم پالا چون بن گئی اے۔ بھائی، اکو واری صحیح نہیں ہویا بنا۔ آہو، آ ٹوٹا تہاڈا جیہا نہیں آیا، ایندے کھلو جاندا۔ میں اس ویلے کرماں والے چاچے منور کیتا تے ہے، اک واری روٹا ویٹر لایا آس۔ پر انجے ہی لا گیا کرماں والا۔ ہاں، تو آئی اتھے پانی کھلو جاندا تے میں جھڑی جیہی ماری، میں اتھے نارے نکل جا۔ ایہہ ٹھیک کیتے۔ پتہ ہے ہن جیہڑا نہیں۔ ہور کی نویں تازی کوئی؟ نویں تازی کون، اس راتی بیٹھے ہوئے آؤ۔ اچھا۔ با من ظلم خدا دا۔ اچھا، کی ہویا؟ او مانگٹی، کی ناں او شاہد راں۔ آہا۔ اللہ جنتاں گھر کرے۔ او جیہڑا اگلے دن واقعہ ہویا اے۔ جا۔ با کیہڑے یار یرانے نیں تے کیہڑیاں دوستیاں نیں؟ حقیقت اے، کوئی شک نہیں۔ با باہلا جیہا، یعنی او عجیب جیہا کم ہویا کوئی۔ میں نا باؤ، میں پچھیا نا فون کر کے منڈیاں کول تو مانگٹی عثمان نے دسیا۔ با او منڈے پیسے دینے آنے دے۔ اچھا۔ ہاں۔ کوئی 6 لکھ روپیہ۔ اچھا، حقیقت مینوں وی نہیں ساری پتہ تے او کی اے؟ او 6 لکھ روپیہ دینا آس تے واہوا ٹائم لگ گیا، منڈے لوڑ ہونی اے۔ تے اس جا بندہ لیندا دیندا رہیا۔ جا، اس پچھیا، پیسے تو آندا آ جا گھر لے جا۔ او گھر وڑی تے اس پھیر کڈھ ماریا متھے چ۔ توبہ، توبہ۔ مطلب او اوہدا بڑا سجن آ۔ مطلب بیلی آن۔ او ہاں، بیلی آ، تاں ہی 6 لکھ ادھار دتے آ، او تین مہینے کو دیندا۔ اوئے ہوئے۔ بیلی نہیں دتے آ۔ بالکل، بالکل۔ ایہہ کیہڑا طریقہ اے؟ ویکھو، کوئی سنگت دا ہے کوئی حساب؟ میں نا، ایہہ تے تعلق نہیں اے، دوستیاں نہیں۔ تے اگوں منو آندے نے، پر نال ہو کے ڈھونڈدا پھریا، پر گیا کتے، گیا کتے۔ اللہ۔ نال ستے تائیں، تے او پھر ملاد ہو گئی۔ تے گل کرن دا مقصد اے یار، کیہڑیاں دوستیاں تے کیہڑے یرانے نیں، انج دا دور آ گیا۔ کوئی شک نہیں۔ ایہہ سمجھ پا، اس کولوں 6 لکھ دے کے تے موت لئی۔ موت لئی اے۔ ہیں؟ بس سدھی سوار حقیقت اے۔ ایہہ اج دے دوستیاں تے ایہہ یرانے نیں۔ حقیقت اے، بابا والا یعنی ظلم ہویا۔ اگوں ویکھ با، اوہدے صدمے وچ جوان چھورا، اللہ جنتاں گھر کرے، سوہنا مڑا ہی۔ جا، جا، ویکھی آ پوسٹ جیہڑی۔ اوہدے صدمے وچ راتی اوہدا جنازہ ہی تے اوہدی والدہ وی فوت ہو گئی۔ اوئے، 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 توبہ، توبہ۔ ہیں؟ اوئے ہوئے۔ گھر دا گھر نہ اجڑ گیا؟ اجڑ گیا جی، اجڑ گیا۔ کیہڑی بکت انہاں پیسیاں دی یا کی اے؟ بس توں مطلب اے کارا کر لے کوئی۔ کارا کر لے بھراوا۔ جانوں ہی آ نا۔ ہاں، جا، پھیری پرسوں تے مطلب جی، جی۔ 6 مہینے بندہ وچ کوئی پا لے۔ بالکل۔ سمجھ آئی؟ مطلب گل کرنے دا با اج دور آ گیا۔ با کسے نال بھلا وی کرنا، با بھلے ہی کیتا ہن میں جے لوڑ ہووے۔ جا۔ میں تے نہ آکھاں یارا، پیا لکھ دئیں، 2 لکھ دئیں، مجھ لینی یا اونج۔ ہاں۔ توں مینوں دیویں، توں جے منگنا ہووے تے میں تے نہ کوئی فیر کڈھ ماراں۔ توبہ، توبہ۔ او ایہہ وی کونی با کوئی نال او جی لے کے مارن انہوں۔ نہیں، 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 مارن کونی آیا، کلے ہی آیا، گھر بلایا تے مطلب۔ ٹھیک۔ نکے نکے بچے نیں اوہدے۔ کوئی نہیں بھائی، یعنی دور ہی رہیا جانا۔ با کیہڑیاں سنگتاں تے کیہڑے یرانے نیں تے اللہ پاک مغفرت کرے اوہدی، بڑا مطلب سوہنا تے منہ متھے لگنے والا چھورا۔ گھر تے اجڑ گیا نا، جنہاں دا گھر اجڑ گیا۔ تے ایندے ایہہ اک نہیں، ہزاراں واقعے نیں۔ سمجھ آئی اے؟ ویڈیو ویکھنے والیاں، او ہزاراں واقعے نیں۔ سمجھ آئی اے؟ بڑا سنبھل کے چلو، زمانہ کوئی اتنا جیہڑا نہیں، اس آکھیا منافقت تے مطلب پرست ہو گیا نا۔ حقیقت اے۔ با کوئی اعتبار نہیں، تہاڈے نال بیٹھے کی کر چھڈنا تہاڈے نال۔ انج ہی با گل اے۔ سمجھ آئی؟ کوئی شک نہیں۔ تے ساڈے تے منو علاقے دا اپنا نال دا پنڈ اے مانگٹ، اوتھوں دا تے اسی آ، میں ویڈیو وچ تھلے نا او فوٹو وی لانا تے نمبر وی مینشن کرنا۔ اس ویڈیو دے ذریعے او جیہڑا قاتل مڑا اے، او سانوں لبھنے وچ وی مدد کریا۔ جی، جی۔ بس جی کسے نوں دسے، نظر آوے، آ فوٹو اسی تھلے لانے آں۔ مہربانی دعا۔ مہربانی تو نمبر وی جیہڑا تھلے جیہڑا نہیں مینشن کرنے آں، اوہدے تے کال کر لوے۔ تے باقی ایہہ با حد مک گئی اے، کیہڑیاں یاریاں تے کیہڑیاں دوستیاں۔ میں تے اس چھوڑا نا، بالکل لوڑ ہی کوئی نہیں، اپنا گھر بہو۔ حقیقت اگے بزرگ صحیح آہدے ہن، با کوئی نہیں آئی دور، اسی آہدے با کی کرماں والے آہدے رہندے۔ جا، جا، او آ نا، واقعے اکھاں دے سامنے تے اک نہیں، ہزاراں واقعے۔ ہزاراں ہوئے، نہیں، نہیں گل اے کوئی۔ تے اللہ ایندیاں منافقت رکھنے والیاں تے چول یاراں توں اللہ پاک ہی دور رکھے، معافی دیوے۔ انج گل اے، ٹھیک لواندن سنگت نوں۔ بھرا ساڈے اللہ پاک جنت چوں اعلیٰ تعالیٰ مقام دیوے، اوہدیاں بچیاں، بیوی، گھر دیاں صبر دیوے۔ دعا اے ساڈی۔ تے ویڈیو بھائی شیئر ضرور کرنی اے، صرف اس واسطے تاکہ اوہ قاتل پکڑیا جا سکے۔ بالکل۔ تے اوہنوں سزا دتی جا سکے۔ انج گل اے۔ ایہہ ضرور شیئر کرنی اے تے فوٹو وچ مینشن کراں دے مڑا جیہڑا، اوہ جیہڑا نہیں تسی سانوں لبھنے وچ مدد کرنی۔ جی۔ باقی ہسدے رہو تے وسدے رہو۔ تے گلاں نکیاں دسدے رہو تے ویڈیو آ لازمی شیئر کریا، مہربانی۔ مہربانی کرو۔ جانی۔ چنگا۔ خیر ہووے۔ اٹھ بہو، منو سی چلیے۔